واقفين ذا ميدان يا علي سرکار نو حاكم شام ذا پیغام آیا کہ اج ميدان چکو اپنا جوان کلو انا پیغام سن کے امام حسنین اٹھ کے کرو دے تے سید الاولیاء نے امام حسین سرکار نو فرمایا امام حسنین نو کہ شہزادیو شہزادیو تسی بیجو کیونکہ تسی میرے مرشد دے پتر ہو سبحان اللہ اج میدان چ ہو جائے گا جیڑا میرا بیٹا ہے سبحان اللہ انہاں سن کے سرکار عباس اٹھ کے کھلو گئے يا علي سرکار يا علي سرکار عباس مولا نو زرہ بھی پہنا رہے نے نالے مولا نو خیال آ رہے نے عباس نے پہلے جنگ نہیں کی تھی عباس نے میرے کول جنگ نہیں سکھی باب الحوائج مولا اپنے والد محترم دیا سوچا نو فیل کر رہے ہیں کہ ادھر کی سوچا نہیں ہے تے عباس مولا آپ دیا سوچا نو فیل کر گیا دیں میں پتر ہاں تیغ دے قادر دا سبحان اللہ واہ واہ اج جنگ خیبر اج جنگ خیبر دا توانو نقشا جینا وخان اے عباس جنگ خیبر تے 40 دنوں دی رہی ہے تے عباس مولا نے مولا تواڈے کرم نال تے کملی والے دی رحمت نال تے اللہ دے فضل نال اج 5 منٹ اج 5 منٹ تے وچ ساری جگ دا مکھاوا میں عباس يا مولا كل عباس مولا فرماتے ہیں يا مولا كل اج میں جدوں سفین وچ حملہ کرنے تے کدی میں بن جانا جعفر تیار تے کدی میں بن جانا سرکار حمزہ تے کدی تسی کرم کریا جے تسی میں ہو جاواں کدی میں تسی ہو جو گے بابا جی نا توڑا رہ ناتے بھر بھر کے بابا جی نا توڑا رہ ناتے بھر بھر کے جنگ کرنے سکھ لئی ہے
خیال آ رہے کہ کم سن ہاشمی نو میں 3 لاکھ فوجی دے سامنے کرن لگا تے عباس مولا فرماندے نے یا مولا من نوا بچپن ہے جنگ میری پہلی ہے I'm gonna get my